بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کیسے دوستو، امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستو، میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ، اور تو سب دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور۔ آج بھائیاں واسطے ماشاءاللہ کمال دا جوڑا لایا ہے بکراں دا، ماشاءاللہ۔ تسلی نال تسا جانور چیک کرانا تے میں تانوں جانور اج کلا کلا پھر چیک کراونا۔ ویڈیو تسی اینڈ تک ویکھنی ہے، انشاءاللہ تانوں مزہ آنسی۔ تو ویڈیو شروع کرنے تو پہلے میری چھوٹی جی گزارش ہے، جنہاں دوستاں نے میرے چینل عابد علی ٹی وی حاصل پور سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی میرے چینل سبسکرائب کرو تے نال گھنٹی دا بٹن دبا دیو تاکہ اس طرح دی ہر نئی ویڈیو تواڈے تک آسانی پہنچ رہے۔ دوستو، پہلے نمبر تے ماشاءاللہ تانوں ایک براؤن چینا پیور دیسی مکھی چینا بکرا چیک کرا رہی ہاں، ماشاءاللہ۔ سفید اکھاں دے وچ کناں دے لاپ پر تساں چیک کر سکدے نے، لمبی پونچھ ماشاءاللہ، موٹیاں تے لمیاں لتاں، ماشاءاللہ۔ ڈبل ہڈی دا بکرا دوستو، 50 کے جی پلس دا وزن ہے بیا، ماشاءاللہ۔ سفید اکھاں بالکل نگینے طرح تے منہ وی والے بچہ ہے، تقریباً دی عمر 9 مہینے تو 10 مہینے دے درمیان چے۔ سینہ چیک کرو ماشاءاللہ، 50 کے جی پلس دا وزن ہے بیا ماشاءاللہ، تے ڈبل ہڈی دا اے جانور ہے ماشاءاللہ۔ کوالٹی والے جانور لے کے آیا تے تانوں پتہ بھی کوالٹی والے جانوراں دا ریٹ تے ویسے وی ہوندا ہے۔ پہلے نمبر تے آ گیا ہے ماشاءاللہ، ماشاءاللہ دوستو، آج خوبصورتی دی انتہا، ماشاءاللہ۔ انہوں آکھ دین ڈبل ہڈی، سفید اکھا ماشاءاللہ، موٹیاں لتاں دے وچ، لمبی پونچھ، جالر پٹی بھی تہاڈی اکھاں دے سامنے، ماشاءاللہ کمال دی چیز ہے۔ پی تے دوستو، 50 کے جی پلس دا وزن ہے تے منہ دو داندے بھی ویکھ سکدے نے، بریک لا کے بھی ماشاءاللہ۔ سینے دی چوڑائی تو چیک کر سکدے تے کناں دے لاپر تسا چیک کرو، ماشاءاللہ کمال دیاں چیزاں نے ماشاءاللہ۔ ڈبل ہڈی انہوں آکھ دین، باقی لینا دینا نصیب دی گل ہے۔ تے اج بھائیاں واسطے ماشاءاللہ انمول ہیرے لائے ہیں، تے اس طرح دے بکراں دے دوستو منڈیاں دے وچ 70-70 75-75 دا ریٹ مانگ لیندے ہیں ماشاءاللہ۔ تانوں ٹرا پھرا کے بھی جانور چیک کراواں گا تے ہن تانوں ریٹ دسدا انہاں دا، انہاں تو ہن چکلا چھڑ دے ماشاءاللہ۔ دوستو، ٹرا پھرا کے وکھاون دا مقصد اے ہوندا ہے بھئی کوئی نقص ہے تے نہیں، کوئی لولا لنگڑا تے نہیں ہے ماشاءاللہ۔ تسلی نال تسا جانور چیک کر سکدے نے ماشاءاللہ۔ ڈبل ہڈی دے تے اعلی کوالٹی دے بکرے لے کے آیا ماشاءاللہ، تسلی نال چیک کر سکدے نے، کمال دی چیز ہے ماشاءاللہ۔ دوسرے نوں چھڑ دے نال ہی دوسرے، تانوں ڈبا اپلا ڈبا سفید ڈبے دے وچ ہی تانوں چیک کرے نا ماشاءاللہ، کمال دی چیز ہے دوستو۔ ریٹ تانوں دسدا جاواں دوستو، اس طرح دے بکراں دا ریٹ تاں 70-70 75-75 ہزار ہوندا، لیکن 1,20,000 روپے دے وچ فائنل 1,20,000 روپے دے وچ اے بھائی بکرے لگ جاسے۔ جس بھائی خریدنے ہوئے، نمبر ساڈا سکرین تے چڑھ رہی ہے، تے کارگو دی سہولت پورے پاکستان دے وچ ہے۔ اللہ حافظ۔